کراں تے گل جھوٹی ہو سکتی ہے، تسی کرو تے گل غلط ہو سکتی ہے، کوئی دنیا دار بندہ گل کرے تے گل غلط ہو سکتی ہے، لیکن جیڑی گل عرشاں والا خدا کرے وہ بھی غلط نہیں ہو سکتی، تے جیڑی گل مدینے والا مصطفیٰ کرے وہ بھی غلط ہے نہیں ہو سکتی۔ اللہ فرمایا جتھے رب دا قرآن پڑھیا جائے، جتھے میرا ذکر کیتا جائے، فرمایا میں اپنی رحمت دے فرشتے اتھے بھیجنا۔ جتھے رب دا قرآن پڑھیا جائے، جتھے میرا ذکر کیتا جائے، میں سکون دی دولت انہاں نو عطا فرما دینا وا۔ جتھے میرا ذکر کیتا جائے، جتھے رب دا قرآن پڑھیا جائے، فرمایا میں اتھے اپنی رحمت دا نزول کرنا وا۔ اج اللہ دا ذکر ایس حویلی دے اندر ہوندا پیا، اج اللہ دا ذکر ایس جگہ تے ہوندا پیا، اللہ دی رحمت بھی آندی ہے پئی، او دی رحمت دے فرشتے بھی آندے نے پے، تے اللہ سکون بھی عطا فرما چھڈے گا، کیونکہ ذکر ہمیشہ او دے سکون دے اندر ہے، ذکر ہمیشہ او دے ذکر دے اندر ہے۔ ایسے واسطے رب کائنات نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، اگر دلاں دا سکون چاہندے ہو تو فرمایا پھر میرا ذکر کریا کرو۔